میرے چوئے میں حسین دے بچوں اے دین دی خاطر نواسہ رسول نے کنبہ کو ہائے میرے مرشد حسین لجپال حق دی خاطر تلوار چاہیے. یزید جس وقت تخت بیٹھے نا انہیں پہلا حکم نامہ جاری کیتا ہے حسین ابن علی دی بیعت لے جاوے. اچھا غور کر سو آج اس دورے پتہ لوگ کیا آدم یزید جنتی استغفر ایسے لوگ ہی موجود ہیں. وہ آدھنا کہ یزید نو تو پتہ ہی کوئی نہ یہ تو ابن زیاد کا کام ہے تو عمر بن سعد کا کام ہے. میرے بھائی امام طبرانی رحمت اللہ تعالی علیہ آپ لکھتے ہیں وہ خط بھی موجود ہے جڑا یزید نے ابن زیاد نہ لکھیا. ابن زیاد حسین ابن علی کو بیعت لاؤ اگر نہیں تو ورنہ قتل کرو. اگر میرے حکم دے عمل نہ کر سے میں تینو گورنری تو ہٹا دے سا تیری ہر شے ضبط ہو جاسی تو فقیر ہو جاسے پن سے. اگر میرا حکم من سے تینو آکو مقامی بلاد مل سی دنیا تینو انعامی میں زیادہ دے. توجہ فرما لوگ کیا دلہ کوئی یزید کو تو پتہ ہی نہیں تھا. توجہ فرما نہیں ایسی بات نہیں ہے میرے بھائی جو یزید رحمت اللہ تعالی علیہ آدھے وزن سن لمن یزید آئی کون اے 3 دن تک انہیں آکے اپنی فوج نو مدینہ تو آدھے تھے حلال ہے جو مرضی کرو. یزید نے اس کی فوج نے مسجد نبوی شریف دے وچ گھوڑے بنوا چھوڑے. 3 دن تک نہ اذان ہوئی نہ تکبیر نہ جماعت. یزید تیرا جنتی ہے ذرا دستا ہی توجہ فرما. میرے بھائی معصوم بچیاں دے نال کئی بچے پیدا ہو گئے انہاں فوجی نے جو کچھ کیتا توجہ کر. ایک صحابی رسول جنرا حضرت سعید بن مسیب رضی اللہ تعالی فرمیدن میں حضور دی مسجد نبوی شریف دے وچ 3 دن تک اذان ہی نہیں تکبیر جماعت نہیں ہوئی لیکن حضور دے روزے دے وچوں مزار دے وچوں اذان دی آواز آندی آئی نماز ہی ہوندی آئی تے جماعت ہی. توجہ ہے لیکن قربان جاواں میرے مرشد حسین لجپال 10 محرم میدان کربلا دے وچ لیکن زبان نال آکھن آسان ہے ہتھاں تے چاہ کے جوان پتر قربان کرنے آسان نہیں ہے. 7 محرم تو پانی بند ہو چکے 8 محرم 9 محرم 10 محرم گزر گئی لیکن جیڑی کربل ظلم دی رین چلی کوئی رین ارین تو بدھ گئنی سر سجدے وچ جیڑا چین ملیا کوئی چین چین تو ودھ گئنی. جیڑی عشق دلین حسین دکھائے کوئی لین لین تو ودھ گئنی. مرشد بھامیں لکھ کروڑ ہون پر پیر حسین تو ودھ کر. سبحان اللہ. میرے پیارے محبوب غلام حیدر غور تے کر میرے مرشد حسین لجپال میدان کربلا دے وچن لیکن جس ویلے علی اکبر دا لاشا سامنے اونو محمد شہید ہو چکن غازی عباس تے بازو قلم ہو چکن سارے بچڑے واری واری سید اللہ دی راہ تے قربان کر چھوڑن پر سید دی اپنی واری جو آئیے نان مصطفیٰ دی دستار سر تے رکھیے بابا علی المرتضیٰ دی ذوالفقار چاہیے ویر حسن پاک کا پٹکا کمر دے وچ بنے. سید جس ویلے تیاری فرما گھوڑے تے سوار ہون لگن ذہن دے وچ خیال آگئے تو جو فرما اکھاں دے وچ نیر جاری ہو گئے. آپ فرمیدن جدوں گئے نبی معراج ول جبریل براق تھمایا جدوں گئے علی خیبر والے نبی پاک آپ چڑھا. آج واری آئی جدوں حسین دے کوئی نہیں رہ گیا باغا پھڑن والا. خیمے دے وچوں پاک بی بی نکلی اتے منہ تے برقع پایا پکڑ رکاب گھوڑے دی اکھ چڑھ امری دیا جا.
کیا بات